لو تسی جنت وچ جدو جانا میں یا سیدہ فاطمہ تزارا تہاڈا ہاتھ مولا علی دے ہاتھ وچ ہونا ہے جدو میں جنت وچ جانا ہے میرا ہاتھ سارے نبیاں دے سلطان دے ہاتھ وچ ہونا ہے میرا ہاتھ نبیاں دے امام دے ہاتھ وچ ہونا ہے اللہ اللہ قربان جاواں تسی سارے ولیاں دے سردار دی بیوی بن کے جاؤ گیاں میں سارے نبیاں دے سردار دی بیوی بن کے جاواں گی کی شان دساں امی عائشہ دا کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا کی شان دساں امی عائشہ دا کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا جدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا کی شان دساں امی عائشہ دا پڑھو نظرہ کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدی عظمت دیاں دتیاں گوائیاں آپ خالق نے نبی دی پاک سے بیوی دی عزیزان گرامی اج دا مبارک دن جس نو دو نسبتاں حاصل نے ایک ہے غزوہ بدر دے حوالے دے نال کہ 2 ہجری 17 رمضان المبارک مقام بدر تے مدینہ طیبہ تو 80 میل دی مسافت تے میدان بدر دے اندر اسلام اور کفر دی پہلی لڑائی جس نو غزوہ بدر آکھیا گیا ہے قرآن یوم الفرقان بھی آکھیا ہے اور ایک اے نسبت ہے اور دوسری نسبت خاص ام المومنین محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی محبوبہ بیوی سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہا محبوب کائنات آپ دا اج یوم وصال ہے اس حوالے دے نال چند لمحات آپ دا ذکر خیر کیتا جائے گا اللہ کریم دی پاک بارگاہ وچ دعا گو ہاں اللہ کریم آپ دے ذکر پاک دی برکات دا صدقہ اللہ سب دی حاضری قبول فرمائے آمین ثم آمین عزیزان گرامی اللہ کریم نے قرآن کریم برہان رشید دی اندر ذکر فرمایا اس عظیم المرتبت
عظیم ہستی دا کہ جنہاں نو رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ایک عظیم نسبت نکاح دی صورت دے اندر حاصل ہوئی کہ رسول خدا علیہ السلام دی زوجہ محترمہ آپ بنیاں، نبیاں دیاں بیویاں، نبیاں دیاں بیٹیاں، نبیاں دیاں ہمشیرہ، کائنات دی انبیاء اکرام جلوہ گر ہوئے، انہاں دے نال تعلق رکھن والیاں عورتاں ہیں نے، بڑے بڑے ولی پیدا کرن والیاں ماواں نے، بڑے بڑے غوث پیدا کرن والیاں ماواں نے، صحابہ دیاں ماواں بھی نے، صحابہ دیاں بیویاں بھی نے، صحابہ دیاں بیٹیاں اور ہمشیرہ بھی نے، لیکن اللہ دا قرآن کی فرما رہا ہے، فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء، اللہ فرماتا ہے اے نبی دی بیوی تو تسی زمانے دی عورتاں وچوں کسے دی مثل نہیں۔ اللہ نے کی فرمایا کہ زمانے دی عورتاں دے وچوں تسی کسے دی مثل نہیں، تسی تمام عورتاں دے وچوں بے مثال ہو۔ اے نبی دی بیوی تسی تمام زمانے دی عورتاں چوں بے مثال ہو۔ یارو نقطہ نوٹ کرو کہ جس محبوب دے نکاح وچ آن والی خوش نصیب بی بی دا اے مقام ہے کہ زمانے دیاں تمام عورتاں تو بے مثل و بے مثال نے، نکاح ہویا مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے نال تے تمام زمانے دیاں عورتاں تو بے مثل و بے مثال بن گئی۔ او نبی کتنی عظیم شان والا ہوئے گا، او نبی بے مثل و بے مثال کیوں نہیں کہ جدے نکاح وچ آن والی خاتون محترمہ بے مثل و بے مثال ہے۔ تو اللہ نے فرمایا زمانے وچ تمام عورتاں تو بے مثل و بے مثال او نے کہ جڑیاں مصطفیٰ دے نکاح وچ آ گئی، جدا نکاح بے مثل و بے مثال بنا دے وے او محبوب خدا امام الانبیاء آپ کنے بے مثل و بے مثال نے۔ ایسے کر کے اسی تے کہنے ہیں محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے، محبوب خدا کا کوئی ہم پایا نہیں ہے، اس شان کا مرسل کوئی آیا، پڑھو اس شان کا مرسل کوئی آیا نہیں ہے، وہ نور تھے گئے نور کے پاس، وہ نور تھے گئے نور کے پاس، وہاں جسم نہیں اور یہاں سایہ، وہاں جسم نہیں اور یہاں۔ عزیزان گرامی اللہ دا قرآن پڑھ کے ویکھو نا ذرا، رب قرآن دے وچ فرما رہا وے اونا عظیم ہستیاں دا مقام، اونا عظیم ہستیاں دی شان، او عظیم المرتبت شخصیتاں دا مقام اللہ بیان پیا کردا ہے۔ فرمایا جڑے میرے آخری نبی دے نکاح وچ آن والیاں نے، جڑیاں بیبیاں امام الانبیاء نال نکاح کرن والیاں، اونا دی عظمت اللہ قرآن دے وچ بیان کر رہا ہے۔ فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء، اللہ کریم نے فرمایا تمام عورتاں زمانے دیاں ایک پاسے ہون، اے نبی دی بیوی تمام زمانے دیاں عورتاں وچوں تانوں اللہ نے شان امتیازی عطا کیتی ہے۔ مطلب کی ہے تمام زمانے دیاں عورتاں ایک پاسے ہون، تسی ساریاں تو بے مثل تے بے مثال ہو۔ زمانے دیاں عورتاں تو بے مثل اللہ نے بنایا ہے، کس نو؟ جڑی امام الانبیاء دے نکاح وچ آ گئی۔ تو یاد رکھو یہ رسول اللہ علیہ السلام دیاں
11 بیویاں نے. امہات المومنین دی تعداد کنی ہے؟ بولو ذرا کنی ہے؟ 11 ازواج مطہرات نے مومنہ دیاں ماواں. ساریاں نو اللہ نے شان عطا فرمائی، مقام عطا فرمایا. یہ جڑا رب نے فرمایا نا یا نساء نبی لستن کاحد من النساء، یہ تمام ازواج مطہرات دے واسطے آ. جس نے بھی حبیب خدا دے نال نکاح کیتا ہے او سارے زمانے دیاں عورتاں تو آلہ ہے. او بی بی سارے زمانے دیاں عورتاں تو، بولو نا ذرا، سارے زمانے دیاں عورتاں تو اللہ تے افضل شان اللہ تے عطا فرمائی. مگر یاد رکھو ایک کمال شان عطا کیتی ہے تے میں بات اس ماں جی دی کرن لگا واں کہ جس ماں نو، مومنہ دی ماں نو اللہ دے قرآن نے بھی، مصطفیٰ جان رحمت دے فرمان نے بھی ساریاں عورتاں دے وچوں اعلیٰ ترین مقام عطا فرمایا ہے. تمام امہات المومنین وچوں بھی ایک اینے زمانے دیاں ہور بیبیاں غوثیت دا درجہ پاؤن والیاں، قطبیت دا درجہ پاؤن والیاں، ولایت دا درجہ پاؤن والیاں، وہ بھی خوش نصیب عورتاں نے. نیک پارسا، نیک سیرت. ایک او نے جنہ مقام صحابیت پایا ہے وہ بھی عورتاں نے جڑیاں حضور دی صحابیہ بنیاں. ایک او نے جنہ نے رسول خدا علیہ السلام دے نال نکاح کیتا، حضور دی ازواج مطہرات دا شرف ملیا انہاں نو، زوجیت مصطفیٰ دے وچ اللہ نے رکھ دیتا. تے میں گل اس عظیم المرتبت ہستی دی کرن لگا واں کہ جنہاں نو زوجیت دے مصطفیٰ دا شرف ملیا ہے نا، انہاں ساریاں وچوں اللہ نے جنہاں نو اچا مقام عطا فرمایا ہے، جنہاں نو اللہ شان عطا کیتی. ویسے ساریاں ماواں فضیلت والیاں نے، مومنہ دیاں ماواں ساریاں شان والیاں نے. یار جنہ دے تذکرے اللہ دا قرآن بیان کرے انہاں دی کڈی اچھی شان ہوئے گی، کڈا اللہ مقام ہوئے گا. تو گل حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی کرنی ہے کہ جنہ دے متعلق رسول خدا امام الانبیاء علیہ السلام نے فرمایا. سنو حدیث پاک دا مفہوم. تیرے تے میرے لجپال نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا عائشہ تو میری او بیوی ہے کہ جس طرح دنیا تے تو میرے نکاح وچے نا میری زوجہ ہیں، ایسے طریقے جنت وچ بھی تو میری زوجہ ہوے گی. فرمایا دنیا اور آخرت دے اندر اللہ نے تینوں یہ شان عطا کیتا ہے کہ تو مصطفیٰ دی بیوی بن کے رہیں گی. ایک دی زبان وچوں نکلے ہے جنہ دے متعلق ساڈے ایمان دا نشان ہے. ہر ایمان والا اس گل نو تسلیم کردا ہے میرے نبی دی زبان میرے واسطے قرآن، میرے ایک آواز دے نال محبت دے نال سارے ذکر کرو میرے نبی دی زبان میرے نبی دی زبان میرے واسطے قرآن، میرے نبی دی زبان میرے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا ہی نہیں، کسے ہور دا بیان. یہ تے اپنا اپنا ظرف ہے نا، اپنا اپنا مقدر ہے. جدے مقدر وچ رسول خدا دا ذکر ہوئے، جدے مقدر وچ امہات المومنین دا ذکر ہوئے، جدے نصیبہ میں اللہ والیاں دا ذکر ہوئے، او کر دے بھی نے سن دے نے میرے نبی دی زبان قرآن، ساڈے نبی دی زبان، ساڈے نبی دی زبان،
साडे वास्ते कुरान किसे होर दा बयान चंगा नहीं, किसे होर दा बयान चंगा ए चंगा लगदा ही नहीं किसे होर। इमाम उलंबिया अलैहिस्सलाम ने फरमाया, आयशा तेरा एडा उच्चा मुकाम है, ए मदीने दिया लाड़िया, मोमना दी मां दे मुतल्लक की फरमाना चाहते हो? नबियां दे सुल्तान इमाम उलंबिया ने फरमाया ए मेरी आयशा ओ महबूबा बीवी है मेरी, कि जिन्नू दुनिया में भी आखिरत में भी मुहम्मद दे रब ने मुस्तफा दी ज़ौजा बना छड़िया है, मेरी ज़ौजा बना छड़िया है, मेरे निकाह दे अंदर ने, ये मेरे निकाह दे अंदर ने। पर याद रख लो कायनात दे विच रहने वाले हो, इमाम उलंबिया अलैहिस्सलाम दी ये ज़ौजा मोहतरमा तमाम अज़वाजुन नबी नु सलाम, तमाम उम्महातुल मोमिनीन नु सलाम। पर अज 17 रमज़ानुल मुबारक यौम विसाल है, उम्मुल मोमिनीन सैयदा आयशा पाक सलामुल्लाह अलैहा दा उस मां दा विसाल है जिन्ना दी तहारत अल्लाह दा कुरान बयान पिया करदा है। बेईमाना मां अम्मा आयशा सिद्दीका ते तोहमत लाई, बेईमाना हरामियां ने, क्योंकि हलाल दा ते मां नू बुरा आखदा ही नहीं। फिर मां भी हो जेड़ी मां जुबान मुस्तफा, मुस्तफा दी जुबान नल भी साबित है, अल्लाह दे कुरान नल भी साबित है। यार ओ मां जेड़ा मां दे मुतल्लक बुरी सोच रखे, जमाने दा कायदा गवाह है कि लोग कहते ने हलाली नहीं। जदों बेईमाना तोहमत लाई है, मेरे मुस्तफा इमाम उलंबिया खामोश हो गए। मेरे नबी क्यों नहीं बोले? मैं आखा मैनू पता है मेरी आयशा पाके मुताहराए तैयबाए तहराए। मैं आखा लोकी आखणगे ए नबी ते तां गल्लां करदा इहदी बीवी जो होई। मेरे नबी खामोश हो गए। अल्लाह ने फरमाया सोहणिया तू चुप रह, तेरी इस ज़ौजा दी तहारत मैनू मुहम्मद दा रब ना आखी जे कुरान बयान ना कर छड़ा दे। अल्लाह ने कुरान सूरह नूर दे अंदर 18 आयतां, एक दो नहीं 18 आयतां नाज़िल फरमा दित्तियां। फरमाया सोहणिया एवें भौंकदे ने कुत्ते, तेरी बीवी ते पाक है, ए ऐशा ते मुताहरा है, ए ऐशा ते पाक है, ए ऐशा ते तैयबा है, ए ऐशा ते ताहरा है, मुनज़्ज़ा है। अल्लाह ने कुरान दी 18 आयतां मेरिया मावां भैनां भी सुन रही ने। याद रखो हर रोज कुरान पाक तर्जमे वाला कन्जुल ईमान शरीफ खोल के ना, कन्जुल ईमान आला हजरत इमाम अहले सुन्नत दा तर्जमा उन्होंने खोल के हर रोज सूरह नूर 18वें पारे दी सूरह नूर नू बेटियां नू कोल बहा के, भैनां नू कोल बहा के, मावां नू कोल बिठा के कुरान पाक दी इन्हां 18 आयतां दा तर्जमा उच्ची आवाज दे नाल सुनाया करो। जेड़ी भैन, जेड़ी बेटी, जेड़ी बीवी, जेड़ी मां रब्बे मुहम्मद दी कसम कुरान दी इन्हां आयतां दी तफसीर पढ़ जाए, इन्हां आयतां दा तर्जमा पढ़ जावे, अल्लाह सैयदा आयशा सिद्दीका दी पाक दामनी दा सदका अल्लाह करीम गुनाहां तो महफूज कर लेगा और नेकी दी सीरत अल्लाह ता फरमा दे। यो मां सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह अन्हा। कौन अम्मा आयशा सिद्दीका रज़ी अल्लाह अन्हा जिन्हां दे मुतल्लिक पाक रसूल ने फरमाया आयशा है वेख मेरे ते तेरे पाक नबी इमाम उलंबिया अलैहिस्सलाम ने फरमाया, हदीस पाक दा मफहूम समात करो। इमाम उलंबिया अलैहिस्सलाम ने फरमाया आयशा आ वेख मेरे कोल जिबरील खड़ा है ते जिबरील कह रहा वे या सैयदी या रसूल अल्लाह आयशा सिद्दीका नु सलाम आख दियो।
عائشہ نو سلام کہہ دے وہ اللہ اللہ قربان جاواں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ایک دن امام الانبیاء کریمہ کا اسلام دے غلاموں اما جی سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہا آپ بھی موجود نے تیرے تے میرے نبی لجپال امام الانبیاء علیہ السلام دے جگر دا ٹکڑا سیدہ خاتون جنت سلام اللہ علیہا بھی موجود نے یہ دونوں ہستیاں ماں بیٹی موجود نے اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سیدہ عائشہ پاک سلام اللہ علیہا سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دے درمیان ایک مکالمہ ہو گیا وے ایک مکالمہ یعنی گل بات شروع ہو گئی اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ آپ نو سے حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ عرض کر دیا نے اے میری ماں عائشہ یاد رکھ لے اے ساڑے رشتے تے بڑے آلہ نے پر یاد رکھ تیرے نالوں میری شان بلند و بالا ہے تیرے نالوں میں نو اللہ نے شان اللہ عطا فرمایا وے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ آپ فرمان لگیاں ادا فاطمہ الزہرا کمیں آکھے اس واسطے ماں ویکھنا تینوں صدیق اکبر دی بیٹی بنندہ اللہ نے شرف دیتا ہے مینوں ختم نبوت دے تاجدار دی بیٹی رب نے بنایا ہے تو صدیق اکبر دی بیٹی ہے اما تو صدیق اکبر دی بیٹی میں مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے جگر دا ٹکڑا ہوں نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں اما جی سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہ آپ نے فرمایا بالکل ٹھیک آکھے ہے تساں اے سیدہ بالکل حق کیسے طریقے میں صدیق صحابی دی بیٹی تسی نبیاں دے امام دی بیٹی ہو پر یاد رکھ لو نا اے فرق تے جدو جنت دے وچ جان لگنا ہے اودوں ظاہر ہوئے گا اے فاطمہ الزہرا اے فرق تے اودوں پتہ لگے گا نا اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا طیبہ طاہرہ فرمان لگیاں یا سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا جدو جنت دے وچ تساں جانا ہے مینوں بھی جنت وچ داخل کیتا جانا ہے یاد رکھ لو تسی جنت وچ جدو جانا میں یا سیدہ فاطمہ الزہرا تہاڈا ہاتھ مولا علی دے ہاتھ وچ ہونا ہے جدو میں جنت وچ جانا ہے میرا ہاتھ سارے نبیاں دے سلطان دے ہاتھ وچ ہونا ہے میرا ہاتھ نبیاں دے امام دے ہاتھ وچ ہونا ہے اللہ اللہ قربان جاواں تسی سارے ولیاں دے سردار دی بیوی بن کے جاؤ گیاں میں سارے نبیاں دے سردار دی بیوی بن کے جاواں گی جدو یہ گل ہوئی نا تے حضرت سیدہ فاطمہ الزہرا دے آنسو آ گئے رون لگ پئیاں تے اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ ذوق آندا ہے آپ نے ہاتھ پڑیا سیدہ فاطمہ الزہرا دا چم کے آنسو صاف کیتے آکھیا مصطفیٰ دی شہزادی روو نا یہ اللہ پاک نے تقسیم فرمائیے روو نا ویسے تے تواڈے موئے مبارک تواڈا وال مبارک ہے نا سر مقدس دا او بھی میرے نالو افضل ہوتے آلہ وے تواڈے سر نور دا وال مبارک بھی عائشہ تو آلہ ہے عائشہ صدیقہ تو افضل ہے پر اے اللہ کریم نے ونڈ تقسیم فرمائیے یہ ہے شان سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہ کون اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ جدو صحابہ اکرام علیہم رضوان نو کسے مسئلے دے اندر مشکل پیش آ جانی سمجھنا ہونا مسئلہ تے ایڈیاں عظیم فقیہ سن حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ اتنا عظیم علم اللہ نے عطا فرمایا ہے اتنی عظیم محدثہ نے اتنی عظیم عالمہ اتنی عظیم حافظہ اتنا عظیم علم اللہ نے عطا فرمایا مصطفیٰ جان رحمت دی نسبت دا صدقہ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرماندے نے جدوں کسی صحابی نو مشکل پیش آ جانی نا صحابہ اکرام نو کسی مسئلے جو سمجھ نہ ہونی کے مسئلہ کیویں حل ہوئے گا تے پھر صحابہ کی کردے سن اما جی عائشہ صدیقہ دے بوئے تے آ جاندے سن اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا دی بارگاہ چاہ کے عرض کرنا اے پیاری ماں جی اے مسئلہ ہے تے سانو ذرا اے دی وضاحت کر کے دسو تے اما جی عائشہ صدیقہ سلام اللہ علیہ لکھاں نہیں ان گنت سلام ہون ساڑی ماں عائشہ صدیقہ دی بارگاہ سے آپ نے لمحہ بھی نہ لاؤنا تے وہ مسئلہ حل فرما دینا
وضاحت کر دینی اس مسئلے دی۔ اللہ اکبر، اے او نے اما عائشہ صدیقہ رضی اللہ کی شان دساں امی عائشہ دا کی شان دساں امی، سارے پڑھنا ہے، پیاری ماں دا ذکر کرنا ہے۔ کی شان دساں امی عائشہ دا کی شان، کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا، کی شان دساں امی، او جدی شان دے وچ قرآن آیا۔ اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا کی مقام ہے آپ دا کہ آپ دے نکاح مبارک تو پہلا 3 دن رسول پاک علیہ السلام دی بارگاہ جبریل امین حاضر ہوئے۔ 3 دن پہلا تے ریشمی رومال دے اندر نا آپ دی صورت رسول پاک دی بارگاہ سامنے کر دے رہے۔ حضور نبی کریم علیہ السلام نے فرمایا میرے سامنے پاک عائشہ دی صورت جبریل امین ریشمی رومال دے اندر لے آندے رہے تے فرما دے نے جبریل میری بارگاہ دے اندر آقا فرما دے نے آئے تے آ کے عرض کر دے نے سونیا رب سلام پیش کر دے تے اللہ فرما دے اے عائشہ صدیقہ دا اساں تواڈے نال عرشاں تے نکاح کر چھڑیا ہے، عرش تے تواڈا نکاح عائشہ صدیقہ نال اساں کر دیتا ہے، مدینے دے الاڑیا ہن فرش زمین تے تسی آپ نکاح کر لو۔ یہ اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا طیبہ طاہرہ، ایڈا اعلیٰ مقام، سخاوت ویکھو بے مثلو بے مثال ہے، عبادت ویکھو بے مثلو بے مثال ہے۔ اما عائشہ صدیقہ ہر رات مصلی تے کھڑے ہو کے اپنے رب دی بارگاہ دے اندر حاضری پیش کر دیاں نے، ہر رات مصلی تے کھڑے ہو کے نماز ادا کرنی، نفل پڑھنے، قرآن دی تلاوت کرنی۔ آؤ میریو ماؤ بہنوں، سیدہ عائشہ صدیقہ دی سیرت نو اپناؤ۔ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا، سخاوت دی اگر بات کیتی جائے 70,000 دینار نے آپ کو سونے دے پیسے، سونے دے سکے کنے بولو تے صحیح کنے 70,000 دینار نے۔ حضرت عروہ بن زبیر رضی اللہ عنہ فرما دے نے کہ 70,000 دینار نے اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ کو کنے ہزار سونے دے سکے تے اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ نے سارے دے سارے اللہ دے رستے چ خیرات کر دیتے، سارا مال خرچ کر دیتا۔ تے جناب حضرت عروہ بن زبیر رضی اللہ عنہ فرما دے نے کہ میں ویکھیا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ 70,000 دینار اللہ دے راج خیرات کر دیتے نے تے آپ دے جسم مبارک تے جڑے لباس ہے نا، جڑے کپڑے نے انہوں نے پیبند لگے ہوئے نے، اپنا فکر نہیں کیتا، سب کچھ اپنے مالک دی بارگاہ پیش کر دیتا۔ رب دی بارگاہ پیش کرن لگیا یا کہ انہیں کیا پیش کروں اللہ، کیا چیز ہماری ہے، کیا پیش کروں تجھ کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جاں بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے۔ کون اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا طیبہ طاہرہ ام المومنین، آپ دی خاتمہ فرما دیاں نے،
فرماندیاں نے کہ 1,00,000 دینار ہے آپ دے کول، 1,00,000 دینار سونے دے سکے سارے ہی اللہ دے رستے ہی خیرات کر دیتے، سارے رب دے راج دے چھڑے۔ تے خادمہ نے ہاتھ بن گیا کہ اما جی تسی روزے نہ لو، جبکہ روزیاں دا مہینہ بھی نہیں، روزے نہ لو، انہاں وچوں کچھ بچا لیندیاں، میں کچھ کھانے واسطے لے آندی، تہاڈا روزہ ہے۔ آپ نے مسکرا کے فرمایا کہ اے تو گل کرنی سی تے پہلے دسیاں تے پھر رکھ بھی لیندے، ہن تے میں اپنے رب دے حضور سب کچھ پیش کر دیتا ہے اپنے اللہ دی بار۔ اور آپ فرمانیاں نے میں صدقہ کرنی ہاں نا اللہ دے حضور پیش کرنی ہاں مال، تے میں صدقہ فقیر دے ہاتھ وچ بعد وچ مال جاندا ہے، میرا پیسہ جاندا ہے، اللہ دی قدرت والے ہاتھ وچ میرا پیسہ پہلا پہنچ جاتا ہے۔ اس سخاوت دی کفیت سی اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا سلام اللہ علیہا دا یہ مقام ہے۔ تے پردے دی بات کریے، امت مسلمہ دیاں بیٹیاں بہناں بیویاں ماواں نو یہ سبق دیتا ہے ساڈی پیاری ماں نے، آکھو ساڈی پیاری، بولو ساڈی پیاری کل مومنہ دی ماں اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے سبق کی دیتا ہے کہ آپ جتھے سرکار آجا آرام فرمان ہے نا مدینہ شریف گنبد خضرا، یا اللہ افطاری دا ویلا نیرے آ، تیرے حبیب دی حدیث ہے کہ جو دعا کرو قبول کرنا ہے، اللہ اسی دعا کرنے ہاں سیدہ عائشہ پاک دے مقدس گھر دا صدقہ اللہ مدینہ پاک دی بار بار با ادب حاضری نصیب فرما۔ او گنبد خضرا اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا دا گھر مبارک، اے اما عائشہ صدیقہ دا گھر مبارک سی جتھے آج سرکار دا روضہ پاک ہے، جتھے حضور دا روضہ انور ہے، اعلی حضرت امام اہل سنت قربان جائیے، تاں ہی فرمایا حاجیو آؤ، حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو، حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو۔ اما عائشہ صدیقہ رضی اللہ عنہا دا گھر مبارک جتے سرکار دا روضہ پاک، سرکار دا وصال زاری ہویا نا تے ماں جی دے پردے دی بات کرن لگا وہاں، آؤ عزیزان گرامی جدو امام الانبیاء علیہ السلام دا زاری وصال با کمال ہویا، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا روضہ انور تے تشریف لے جانا پردہ نہیں فرمایا، پھر حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دا وصال ہو گیا، آپ پھر مزار شریف تے تشریف لے گئیاں، پردہ نہیں فرمایا، زمانے والے انہوں دس دیتا کائنات وچ رہن والیو، اے بی بیو کائنات وچ رہن والی مستورات، کائنات وچ رہن والیو عورتو یاد رکھ لیا جے میں تواڈی او ماں عائشہ صدیقہ ماں، میرے سرتاج من دا وصال ہویا وے، وصال با کمال ہویا مصطفیٰ جان رحمت دا، چونکہ میرے سر دے تاج نے میں انہاں دی زوجہ محترمہ اس واسطے میں روضہ اطہر تے گئیاں مزار پر انوار تے پردہ نہیں فرمایا کیونکہ شوہر دے کولوں بھی پردہ نہیں، پھر فرمایا میرے ابا جان صدیق پاک دا وصال ہو گیا وے، پھر میں مزار پر انوار تے گئیاں پردہ نہیں کیتا، جدو حضرت عمر ابن خطاب دا وصال ہویا وے رضی اللہ عنہ آپ دا وصال ہویا وے، پھر تیری تے میری ماں
کل کائنات دے مومنہ دی ماں جدو مزار پرانوار تے آئیاں نے پھر آپ نے پردہ کر کے آئیاں نے پردہ اوڑھ لیا وے پردہ کیتا وے اما جی پہلا پردہ نہیں کیتا فرمایا نہ تے شوہر کولوں پردہ ہے نہ ہی والد کولوں پردہ ہے عمر فاروق غیر محرم نس واسطے میں پردہ کر کے آئیاں زمانے دیاں عورتاں نو سبق دے دیتا تیری تے میری ماں جڑی ماں زبان نال وی ثابت ہے اللہ دے قرآن نال وی ثابت ہے اس ماں نے زمانے دیاں عورتاں نو سبق دیتا اے زمانے دیاں عورتوں یاد رکھو تسی میریاں بیٹیاں جے یاد رکھ لو میں تانوں اے سبق دینا چاہنی ہاں میں تہاڈی او ماں واں جڑی قرآن نال ثابت ہاں زبان رسول نال ثابت ہاں میں اے دسنا چاہنی ہاں جے میں مزار تے جاواں تے پردہ کر کے جانی ہاں تسی بازار جاؤ تے پھر کیوں نہیں پردہ کر دیاں تواڈی ماں مزار تے جاوے پردہ کر کے جاوے واسطہ جے میری او بہنوں میری او ماؤں اس گل نو دل دی تختی تے لکھ لو اسی اس ماں دے بیٹے بیٹیاں ماں اسی اس ماں دی اولاد ہاں جڑی ماں مزار تے جاوے پردہ کر کے جاندی ساڈی ماں مزار تے جاوے پردہ کر کے جاندی ہے یا اللہ اس پردے دا اور اس پاک گھر دا صدقہ ساڈی ہر ماں بہن بیٹی نو پردے دی چادر نصیب فرما حضرات ماں جی نے زمانے دیاں عورتاں نو سبق دیتا درس دیتا کہ میں تہاڈی ماں ہو کے جے جانا ہوے مزار تے پردہ کر کے جانی ہاں مزار تے جاواں تے پردہ کر کے جانی ہاں تسی بازار جاؤ تے کیوں نہیں پردہ کر دیاں اللہ اکبر عزیزان گرامی ماں جی نے سبق دے دیتا کہ اگر جانا بھی پوے بازار با امر مجبوری تے اپنے محرم نو نال لے کے جاؤ بیٹا ہے انہوں نال لے کے جاؤ خامد ہے انہوں نال لے کے جاؤ بھائی ہے انہوں نال لے کے جاؤ والد ہے انہوں نال لے کے جاؤ کلی نہیں جانا میری بہن میری ماں کلی نہیں جانا بازار اے سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہ نے مسئلہ دس دیتا با امر مجبوری جانا بھی پوے تے کلیاں نہیں جانا خوشبو لا کے نہیں جانا جیڑی عورت خوشبو لا کے کروں باہر نکل دیئے نا اللہ رسول کل کائنات دیو دیتے لعنت پیندی ہے خوشبو لاؤ گھر وچ رہ کے باہر خوشبو لا کے نہیں نکلنا یہ مسئلہ ہے شریعت محمدیہ صلی اللہ علیہ وسلم دا اینا گلاں تے ساڈی نجات ہے اینا گلاں تے ساڈی بخشش ہے سنو اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی شان آپ دا کڈا اونچا مقام ہے آپ دا او اجرا مبارک گھر ہے گھر مبارک ہے جتھے اج سرکار دا روضہ پاک ہے جتھے 70,000 فرشتہ سویرے آندا ہے 70,000 شامی آندا ہے درود و سلام دے نذرانے حضور دی بارگاہ پیش کردا ہے تو عزیزان گرامی اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دا وصال با کمال اج دے دن ہویا اللہ اکبر ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی عمر مبارک 68 سال ہے 58 ہجری دی اندر آپ دا وصال با کمال ہویا 58 ہجری 68 سال دی عمر پاک دے اندر آپ دا وصال با کمال ہویا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آپ دی نماز جنازہ دی امامت فرمائی نماز جنازہ ادا کیتی گئی آپ نو جنت البقیع شریف دے اندر آپ دا مزار پر انوار بنایا گیا جنت البقیع شریف دے اندر آپ دا مزار پر انوار اج بھی موجود ہے اللہ اس ماں جی دی پاک دامنی دا صدقہ اس ماں جی دی طہارت دا صدقہ اللہ زمانے بھر دیاں ایمان والیاں عورتاں نو عزت اور عظمت والی چادر نصیب فرمائے اللہ تہاڈی میری حاضری قبول فرمائے اللہ آپ دے ذکر خیر دا صدقہ ساڈی کلہ مشکلات آسان فرمائے آمین بجاہ النبی